آ جاؤ۔ السلام علیکم۔ بے غیرتاں دی ٹیم پوری ہو رہی۔ ابا توں وی آ جا۔ لکھ لعنت۔ میں کہیا بے غیرتاں دی ٹیم پوری ہو رہی، ابا آ گیا نا میرا۔ یار، پیو نوں کہہ رہے ہیں۔ کون؟ ایسے واسطے مینوں سارے گھوڑا کہندے نیں۔ میں اوہدی بڑی عزت کرنا ای۔ ہاں۔ ماموآں توں ودھ عزت کرنا ای میں۔ ہاں، ماموآں توں ودھ، ماموآں توں ودھ ہے۔ ابا، بڑی زور دی وجی۔ پیو وا تیرا۔ نہ کر، نہ کر، ایڈا ری ایکٹ نہ دے۔ جیہڑا حال برا ہویا ای نا، نہ، نہ، سوں سوں نہیں، ہن تے ٹھا پھا کچھ وی نہیں۔ چلو شکر ہے، ایس گل ایہو جیہی کڑی نال ویاہ کرنا چاہیدا جنہوں پتہ لگ جائے کہ ٹھا پھا کچھ وی نہیں۔ تے تہاڈا گزارا وی ایسیاں کڑیاں نال ہی ہیگا اے۔ او پترا ویکھ، ساری زندگی تینوں پالیا پوسیا، ایڈا کرتا میرا بچیا۔ ساری زندگی تیرے پیو نے تیرے کول ککھ نہیں منگیا۔ صحیح کی؟ مینوں آہ لے دے۔ ابا اوہدا بھار ڈگ لین دے، فیر لے دیاں گا۔ اچھا۔ ہاں، پالن پوشن نال کلا پیو نہیں ہوندا۔ جیہدی وجہ نال دنیا تے آیا، اوہدی کوئی ویلیو نہیں۔ لکھ لعنت بے غیرتا، تیرے تے غصہ ہی بڑا، اک پڑی دتی، میری بڈھی مارتی۔ لے، اک پڑی دی۔ پڑی نال اوہدی بڈھی مر گئی۔ اوہنوں نہیں دتی، میں کھادی سی اودھر۔ اچھا۔ مار چھڈی او۔ لے، اوہ تے اوہنوں گئی نوں عرصہ ہو گیا۔ تے اوہدی رہ گئی ہے گٹ مار۔ ماری آ، کھادی نہیں۔ تیرا کوئی پتہ نہیں، اینا ڈھڈ اس طرح نہیں ہوندا۔ ایہہ مردانہ، ایہہ ودھ جائے، ایہہ نہیں پچھے ہلدا۔ اچھا، تسی ویکھو، تسی ویکھو، انج نہیں لگ رہیا؟ بھین رس کے بھراواں کول گئی اے، بھرا لے کے آئے نیں، بھنوئیا من ہی نہیں رہیا۔ کہ اپنا علاج کرا لوے۔ ہائے نی آ، ویکھو تے سہی نی، کنیاں سوہنیاں باہریاں گلاں بولدے نیں، کونو چونا پوپو، نکا نکا پاپا، چھوٹا نکا ہونا، کتے نی، کتے نی، کتے نی۔ اوئے اک منٹ ٹھہر تے جا۔ ایہہ تیرے لاڈاں توں لگدا توں دوائی فری لینا چاہ رہی ایں۔ لے، ایڈا توں، نی چونا پوپو، میرا چونا پونا۔ او چلے۔ ادھر آ جا، کتی نسل دیا، سارا پی گیا میرے حصے دا وی۔ حد ہو گئی ہے، ایڈیاں سوہنیاں گلاں۔ کس طرح دنیا چ کس طرح آیا وے توں، کیویں پیدا ہویا توں؟ تے نہیں ہو سکدا۔ ایہہ میری بےبے نے ہتھ چ کیتا، میں اوہ پیا۔ ایہہ ویکھو نا۔ اور ساری رات انج ہی پیا رہیا، سویرے فیر سنی پلاس لایا ٹم۔ نہیں، اوئے نہیں۔ بچے ویسے وی بھلا عورتاں کدوں جمدیاں؟ جدوں دل کرے۔ تے توں فضول جیہا کر۔ تے اوہ چاچا، اوہ جدوں پیدا ہویا نکا جیہا سی۔ اچھا جی۔ ہاں، ایہدی والدہ ایہنوں انگوٹھے تے کھڈاندی سی۔ کیویں؟ میرا چھونا۔ اچھا۔ میرا پالا۔ میرا گگے، اوہ کاں لے گیا۔ چنگا۔ اللہ دی شان، اللہ دی شان ویکھو، مینوں کہن کون ڈیا۔ چنگا، کاں لے گیا، کاں لے گیا، اپنی اولاد کاں لے گیا۔ آ پت، گل سن۔ ہاں جی۔ اک گل پچھاں، غصہ تے نہ کرو؟ نہیں، نہیں۔ ایہہ تیرے ورگا بچہ جمنا ہووے، ہاں۔ ایہہ نونہہ دا سوہرے نال خراب ہونا ضروری ہے؟ پتہ نہیں جی، دادے نوں پتہ ہووے۔ یار، اوہدی کمر تے ویکھو، ایہہ ویکھو۔ ایہہ لڑکی۔ نکی جیہی کاکی۔ اوئے جا دفع ہو۔ نکی جیہی کاکی۔ میں لینی ہے۔ او نہیں۔ مینوں لے کے دیو۔ آ بچے ہوندے نیں۔ ایہہ منڈیا، ہاں۔ ایڈا کہ جمیا کنج ہونا؟ ایہہ جمیا نہیں۔ ہاں۔ ایہہ تے جدوں ایہدی والدہ دا رسولی دا آپریشن ہویا، نال لگا سی۔ نال لگا سی۔ بچے ہوندے، ماواں کھڈاندیاں، چھونا، پالا، گگنا۔ ہاں۔ ایہہ سالا پیدا ہی اینا وڈا ہویا۔ کھلارا ہی ایڈا سی۔ ایہدی بےبے ایہنوں جھلی چ پا کے کہندی سی، "اراں مر، پراں مر، اراں مر، پراں مر۔" تے جدوں ایہہ پیدا ہویا، ہاں۔ ایہدے پیو چک کے محلے چ وہان لے جے، کہن لگا، "بابا سٹ دے، پتہ نہیں کی۔" اچھا، جنہاں دوائیاں دتیاں، اوہنوں پچھدے ہی کوئی نہیں۔ ہائے ہائے، دوائیاں۔ لکھ لعنت۔ واہ، واہ، واہ۔ ساڈی حکمت دا رزلٹ۔ حکمت ایہدا ہے جی نا، بڈھی دے کوئی رزلٹ نہیں۔ اچھا۔ کیوں؟ ہاں، اور اوہ شیخوپورے ترلے لے رہی ہے۔ کون؟ ایہدی بڈھی۔ کیہڑی؟ اوہ کیہڑی ہے جو بڑے اچھے جھمکے لاندی ہے؟ کیہڑی؟ نہیں، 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 اچھی عورت اوہ۔ اور اک لت لکڑ دی ہے۔ نہیں یار۔ اور باوجود ہلکی آنچ تے ایسا نہیں کردی، اس طرح، اس طرح۔ یار، تسی ایتھے دی گل کرو، آہ کیہڑی گل؟ ادھر آ، ادھر، ادھر آ۔ ایہہ آئی آ، ایہہ بھابی مشہور ہو رہی ہے۔ اوئے، اگے چھاپری بڑی مشہور ہے۔ بڑی مشہور ہے، دسدا نہیں، سحر صدیقی دا ناں نہیں آندا تینوں؟ ڈھلی کر نہ جائے۔ نہیں، نہیں، لیڈی۔ تہاڈی شادی ہوئی؟ اور ایہدا ویاہ ہونا سی۔ آپی! صدقے۔ آپی، کتھے رہ گئے جے؟ مینوں کتیاں وانگوں پے گئے۔ ہائے، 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 نہ کرو، کوئی بزرگ وی ہوندا، نہ کرو نا۔ چلو ہن مردانہ ملنی وی ملو۔ پراں دفع۔ کی ہویا؟ ایڈا توں ملو، اگے ماشاءاللہ، ماشاءاللہ۔ کوئی گل نہیں، پہنچاں گے سارے ہی۔ کتھے چلے او؟ ہالے ہور وی ہیگے آ۔ بیٹھو، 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 جاؤ، جاؤ، مزے لو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی، جی۔ ایہہ تے ترسے نیں بیماری پینے، ایہناں دی کیہڑی گل اے؟ ہاں جی۔ ایہناں دے کڑی آ جاوے تے ایہناں دیاں رالاں ڈگن لگ پیندیاں نیں بیماری پینے۔ اسی تینوں کی کہیا ای؟ کڑی آئی اے، اوہدی کوئی صفت کرو، کوئی اوہدے نال اچھی گل کرو۔ آ کڑی ہووے کڈی سوہنی، امیر خاندان دی۔ ایہو جیہی کڑی ضد کرے نا، ماما میں نے گاڑی لینی، لے لو، ایروپلین لے لو، ماما کار دو۔ بیٹا سب لوگ شور مت کرو۔ ایہہ غریباں دے بچے، کھیڈاں ہی مفت آلیاں۔ اکرم، آ ویکھیں چن میرے نال ٹردا۔ آ ویکھیں، ایہنوں میں واپس لیاندا۔ اوئے رب سوہنے دا انصاف اے، جے امیراں نوں کھیڈن واسطے گڈیاں نہیں نا دتیاں، تے اوہناں دے نال اپنا چن ٹور چھڈیا کہ ایہناں دا دل وی لگا رہوے۔ غریباں دا رب ہوندا اے، کہندا، انسان کب کچھ کسی انسان کو دیتا ہے۔ ہائے ہائے۔ انسان کب کچھ کسی انسان کو دیتا ہے، انسان تو بہانہ ہے جس کو دیتا ہے، خدا دیتا ہے۔ وہ اگر دوزخ بھی دے تو قبول ہے مجھے، کوئی اپنا جان کر ہی تو سزا دیتا ہے۔ ابا، ویسے تیری آواز اے نا، ٹی وی والیاں دی آواز اے۔ انج لگدا ٹی وی لگ گیا نال ہی، کون مار رہا ہے؟ میں پتہ نہیں ٹی وی دے مریض دی۔ اچھا یار۔ طبیب ملتے ہیں، دوا نہیں ملتی۔ ہائے۔ تہاڈی نظر اے شیر اے؟ ہاں۔ تہاڈی نظر ٹھیک اے نا؟ تہاڈی خراب اے۔ طبیب ملتے ہیں، دوا نہیں ملتی۔ اچھا۔ دوا ملتی ہے، شفا نہیں ملتی۔ حسن والے ملتے ہیں پر وفا نہیں ملتی۔ ایہہ کوئی پوریاں گلاں نیں۔ میں تہاڈے لئی اک شعر اسی وی تیار کیتا۔ بس کر دیو وے مر جانیا، چیری بلاسم، بس کر دیو۔ پہلی بڑا عجیب انسان اے، قسمے اے، ویکھو تے سہی۔ خوبصورت شعر۔ استاد جی، تسی کی کہندے؟ محبت والوں کے نصیب ملتے ہیں تو وفا نہیں ملتی۔ تہانوں کوئی آلو دین جاندا کہ آؤ محبت والیاں کولوں، حسن والیاں کولوں؟ آپے ہی آؤندے جے، بیماری پینی۔ ہاں، آپے ہی آؤندے نیں تے آپے ہی لٹا پٹا کے مڑ کے معشوق نوں برا کہن ڈئے ہوندے۔ بغیر نہ۔ چھڈ، توں تاں جا کے اپنے حساب دی کوئی چنگڑی چنگڑی بھیج، بیماری پینی۔ تیرا ایڈی سوہنی کڑی دے نال کی کم اے؟ نہیں، نہیں، میں اوہنوں کیوں ویکھاں؟ یار، تسی میں اوہدے نال کڑیاں نوں ویکھ کے ویسے وی ایڈا دل نہیں چھڈنا چاہیدا۔ اچھا جی۔ ایہناں دے بارے شاعر کہندا اے۔ کی؟ چھڈ رناں دی یاری نوں۔ چھڈو یار، آؤ چلیے۔ یار، آپاں کرو، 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 کرو۔ تیرا ساڈا دل وی چڑھاتا سی۔ یار، بغیرت، ساڈا دل۔ چلو۔ ساڈا دل چڑھاتا سی۔ چھڈ رناں دی یاری نوں۔ استاد، کوئی ہور انتظام کیتا اے؟ اوئے شعر اے اوہناں دا، بدتمیز۔ چھڈ رناں دی یاری نوں۔ ساریاں چھڈ دیو، بس اک دی مینوں دے دیو۔ میری من گئی اے۔ اوئے اوہناں دا شعر اے، بدتمیز۔ میں ماہر لے کراں، چلو، چلو۔ بسم اللہ۔ چھڈ رناں دی یاری نوں، ایہہ تے دو دو یار بنا لیندیاں۔ آہا۔ ایہہ تے خون جگر دا پی لیندیاں، ایہہ تے ہتھیں یار مروا لیندیاں۔ بندہ تپیا سڑیا چھڈ وی دیوے، ایہہ تے پھل تویت کرا لیندیاں۔ ہو رناں ہوون اصلی نسل دیاں، اوہ تے مردا یار بچا۔ رناں ہوون اصلی نسل دیاں۔ واہ واہ۔ سنیں کتی نسل دیا۔ ہائے، نہیں، ایہدا شعر ہن میں سننا اے۔ ساڈے وی دل دی خواہش اے کوئی۔ اسی وی سینے تے دل رکھیا۔ اوہدی دراصل دل دی خواہش پوری نہیں ہوندی، مڑ کے اگے وچ تے ڈھڈ آ جاندا اے۔ چلو۔ ساڈے لئی خوب، تینوں کہ ہر چیز پہنچی۔ ویکھیا کئی سال لنگھ گئے۔ کھلو جا، تیری جتی پائی میں۔ چلو جی، شعر۔ تہاڈے لئی شعر اے جی۔ چھڈ دے نا، ایہناں والاں نوں نہ چھیڑ، ایہناں نوں چھیڑ۔ چل۔ تہاڈے لئی شعر اے محبت دے وچ۔ ہاں۔ کہندا، آ کے تیرے شہر سے واپس نہ جاؤں گا میں۔ اچھا، واہ۔ زہرا، رات تہاڈے رہنی ادھر۔ نہیں، نہیں۔ بھین وی آئی میرے نال۔ رات رہنی۔ آ کے تیرے شہر سے واپس نہ جاؤں گا میں۔ ہاں۔ یہ فیصلہ کیا ہے تجھے دیکھنے کے بعد۔ واہ۔ سجدہ کروں تو کافر کہیں گے لوگ، مگر یہ کون سوچتا ہے تجھے دیکھنے کے بعد۔ اچھا۔ لوگ کہتے ہیں کہ تو مسیحا ہے، تو کیسا مسیحا ہے؟ ایک حکیم مر گیا تجھے دیکھنے کے بعد۔ ہائے، ہائے، ہائے۔ مرے پئے آں۔ ادھر آئیو بھائی۔ اپنی حکمت ہون دے باوجود۔ ایسا ادبی شعر سنان لگا۔ نئیں صدقے وی، توں چنگا سنائیں گا مینوں؟ پتر، ماواں پتراں والا پیار جے۔ اوئے، تینوں میرے چ کی نظر آئی جاندا؟ دراصل پتہ کی نظر آؤندا اے؟ ہاں۔ تیری شکل کسے شے نال ملدی اے۔ بکری دے میمنے نال، بکری دے میمنے نال۔ نئیں، اوہ ساڈے محلے چ اک کتا اے، اوہدے بچیاں نال ملدی ہوئی۔ یعنی کہ پلیا کتا اے۔ ایہہ ادبی شعر تہاڈی نذر، بڑے وڈے شاعر نیں جنہاں دا لکھیا اے۔ واہ، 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 واہ۔ اوہناں نے بڑی محنت کر کے رات دن محنت کیتی۔ ہاں۔ دریا دے سینٹر دے وچ کشتی لجا کے اوتھے بہہ کے لکھیا اے۔ اچھا، ماشاءاللہ۔ کیہڑے شاعر نیں اوہ؟ اوہ میں بقلم خود ہاں۔ لکھ لعنت اے۔ لو جی، شعر اے۔ ہاں۔ اوہ جاندا اے، اوہنوں جان دے۔ واہ رے واہ، واہ رے واہ، بڑی گل اے، اوہ جاندا اے، اوہنوں جان دے۔ جان دے، جان دے۔ بڑا گھلیا توں۔ اچھا۔ واہ۔ جان والا ویسے رکدا وی نئیں۔ واہ، واہ، واہ۔ ہاں جی۔ اوہ جاندا اے، اوہنوں جان دے۔ واہ، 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 واہ۔ اوہ اک منٹ، جا تے لین دے۔ پہلے ای واہ، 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 واہ۔ اوہ جاندا اے۔ واہ، کی جاندا اے، کنا خوب کیہا، واہ، واہ۔ توں نئیں اوہنوں جان دینا۔ وے ساڈی مرضی اے۔ اوہ جاندا اے، اوہنوں جان دے۔ واہ، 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 آپے کی بڑی گل اے، جاندا اے، جان دے۔ اوہ جاندا اے۔ واہ، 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 واہ۔ اوہنوں جان دے۔ بڑی گل اے۔ کدی جان دے تے کدی آن دے۔ سدھے منہ تیرے شعر دا۔ چل وے شعر سنا جلدی۔ کہندا جے پیسے نال توں مل جاویں، میں تینوں تے لیر نہ چھڈاں۔ واہ۔ جے پیسے نال توں مل جاویں، میں تینوں تے لیر نہ چھڈاں۔ میرے روون تے توں راضی ایں، میں اکھ وچ نیر نہ چھڈاں۔ آہا۔ ایہہ دل کملا تیرا عاشق اے، تینوں کنج توقیر میں چھڈاں۔ ہاں۔ ایہہ دل تیری یاد توں غافل ہوئے، اس دل نوں چیر نہ چھڈاں۔ توں پیو لگدا، نئیں تے میں تیری ہمشیر نہ چھڈاں۔ ویاہ کر۔ لو جی، شعر اے ہن۔ استاد دا شعر بھئی، چپ کر جاؤ۔ بس اے آپی۔ بس کرو یار۔ جی کسے دا وی نئیں جی، آپی۔ یہ جو دو چار سے دیوانے نظر آتے ہیں، آہا۔ یہ جو دو چار سے دیوانے نظر آتے ہیں، ان میں کچھ صاحب اسرار نظر آتے ہیں۔ تیری محفل کا رکھتے ہیں بھرم، سو جاتے ہیں، ورنہ یہ تو سب بیزار نظر آتے ہیں۔ میرے دامن میں تو کانٹوں کے سوا کچھ بھی نہیں، یہ تو سب پھولوں کے خریدار نظر آتے ہیں۔ اور کون دے گا محشر میں گواہی میری، کون دے گا محشر میں گواہی میری، یہ تو سب تیرے ہی طلبگار نظر آتے ہیں۔ بیٹا، پنک پینتھر۔ ہاں، بچے انجوائے کر۔ اسیں حکمت کردے آں کہ معمولی آدمی نئیں۔ سانوں وی بلا لو۔ آ جاؤ۔